السلام علیکم۔ ایکو بند ایکو بیس میں الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ واجب الاحترام سامعین و سامعات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ جس مبارک موقع تے اسی مل بیٹھے ہیں، بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، اور یقیناً مبارکباد دے مستحق نے ساڈے محترم بھائی عثمان اور انہاں دی اہلیہ محترمہ یعنی بچے دے والدین کہ اس گئے گزرے دور دے اندر جنہاں نے اپنے بیٹے نو دین واسطے قرآن واسطے وقف کیتا، تو اساتذہ دی محنت محترم حافظ محمد فیصل حفظہ اللہ اور انہاں دی اساتذہ دی ٹیم یقیناً مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے بچے نو ابتدا تو یعنی انج کہہ لو کہ الف با تو لے کے والناس تک قرآن پاک مکمل سینے دے اندر محفوظ کروایا۔ میری دلی دعا ہے اللہ والدین دی، اساتذہ دی، طالب علم دی اس محنت کوشش کاوش نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور رب العالمین تمام واسطے اس نو ذریعہ نجات بنا دے۔ قرآن ایسی عظیم کتاب ہے کہ ایدی وجہ تو دنیا دے اندر بھی عزت مل دی ہے۔ قرآن واحد کتاب ہے جدی وجہ تو قبر دے اندر بھی اللہ عزت عطا فرمان گے، اور قرآن ایسی کتاب ہے کہ جدی وجہ تو اللہ قیامت دے دن بھی عزتاں عظمتاں نال مالا مال فرما دیں گے۔ رب العالمین نے قرآن پاک دی حفاظت دا ذمہ اپنے ذمے لیا، اپنے ذمے اٹھایا۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ کیا رب العالمین نے ایدی حفاظت واسطے جمیں رسم دنیا کسے بڑی قیمتی چیز دی حفاظت واسطے اتنا کڑا پیرا ہوندا ہے، اتنے زیادہ پہرے دار، باڈی گارڈ اور جناب اسلحہ بردار
ਉਹਦੇ ਇਰਦਾ ਗਿਰਦ ਮੁਹਾਫਿਜ਼ ਹੁੰਦੇ ਨੇ, ਪਹਿਰੇਦਾਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਤੇ ਮੈਂ ਸਮਝਣਾ کہ دنیا دے اندر قرآن نالوں قیمتی شے ہور ہے ہی کوئی نہیں، قرآن تو بڑھ کے قیمتی۔ یا اللہ یہ دی حفاظت واسطے کوئی بڑے اسلحہ بردار انسان کھڑے ہوں گے، کوئی بڑے بڑے اسلحہ بردار جماعتاں اور افواج کھڑیاں ہون گیاں جیڑیاں قرآن دی حفاظت کرن گیاں۔ فرمایا نہیں، اصل دی حفاظت دا ذمہ میں خود اٹھا لیا اور اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ میں قرآن پاک نو نازل فرمایا اور قیامت دیاں دیواراں تک میں اے دیاں حفاظتاں کرانگا۔ مالک سونیوں اے دی حفاظت دا طریقہ کی ہوئے گا، انداز کی ہوئے گا۔ فرمایا قیامت تک اینا 6-7 سال 8-10 سال دے بچیاں دے سینے اچ میں اپنا قرآن جمع فرما دیاں گا۔ قرآن نالو بہترین کتاب کوئی نہیں، تے جس سینے دے اندر اللہ دا قرآن محفوظ ہو جائے او دے نالو بہتر سینہ کوئی نہیں۔ دعا کرو ہاں اللہ سانو اولاداں سمیت قرآن دا پیار نصیب فرما دے، قرآن دی محبت نصیب فرما دے۔ اور آئیے ایک بات ذہن نشین فرمائیے، اللہ ذوالجلال نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا۔ میں اے دا انکاری نہیں، انہاں نو پڑھاؤ، دنیا دا علم خوب پڑھاؤ، رج کے پڑھاؤ، جنہ زیادہ تو زیادہ پڑھا سکتے ہو ضرور پڑھانا چاہیے دا، اور او دے واسطے مسلسل جد و جہد کوشش کرو۔ لیکن ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کہ اپنیاں اولاداں نو کم از کم قرآن پڑھاؤ تے قرآن دا ترجمہ پڑھاؤ۔ اے ضرور اپنے اندر سانو سوچ پیدا کرنی چاہیے۔ اللہ نے 2 4 5 بیٹے عطا فرمائے نے، انہاں چو کم از کم ایک بچے نو قرآن دا حافظ بنا دئیے تاکہ کل قیامت دا دن ہوئے، اللہ دا دربار لگا ہوئے تے اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا خاص نزول ہوندا ہوئے۔ اور کچھ لوگ ایسے ہونے نے جنہاں دے سراں تے اللہ نے نورانی تاج رکھے نے، اور نورانی تاج انہیں نے کہ جنہ دی روشنی سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ اس وقت کروڑا میل دے فاصلے تے سورج ہے، جی دی تپش بھی ہے تے جی دی خوبصورتی بھی ہے تے نال جی دی روشنی بھی ہے، انہیں سارے جہان نو روشن کر دیتا ہے ایک سورج نے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ ایسا نورانی تاج فرمان گے، ایسا نورانی تاج رکھوان گے، ایسا نورانی تاج عطا فرمان گے جی دی روشنی سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ تسی اندازہ فرماؤ کہ ایک سورج ہے جن نے ساری کائنات نو روشن کیتا ہے بھی کروڑا میل دے فاصلے تے او کیسے خوش نصیب انسان ہون گے جنہ دے سراں تے اللہ نورانی تاج ٹکا دیں گے۔ لوکی ویکھن ڈے نے اے تے ساڑے محلے دا بڑا غریب جیا بندہ سے، اے تے بڑا بیچارہ مزدور جیا آدمی سے، اے دی تے 2 ڈنگ دی روٹی نہیں سی پوری ہوندی، اے بندہ تے اے دے سر تے ایڈا نورانی تاج، اے ساڑے محلے دی بی بی کمزور جا لوگ سن، مالدار نہیں سن، رہن واسطے کو بڑا عالی شان بنگلہ نہیں سے، 2 4 5 مرلے دے مکان چ رہ کے بمشکل 2 ڈنگ دی روٹی کھان والے آج اینا دے سراں تے اتنے نورانی تاج ٹکا دیتے گئے نے۔ کون خوش بخت نے؟ دسن والے دسن گے اے او خوش نصیب نے جنہ اپنی اولاد نو اللہ دے قرآن دا حافظ بنایا ہے۔
قرآن دا اور دنیا دے اندر اے جڑا دنیا دا علم اسی اپنے بچیاں نو پڑھ دے پڑھانے اس دنیا دے علم دے بے شمار فائدے نے اللہ تو اللہ ملازمت مل جاندی ہے اللہ تو اللہ کاروبار میسر آ سکدا اس کاروبار دے نتیجے اندر بندے نو کسے بڑے دفتر دی ملازمت مل سکدی ہے کسے بڑے عہدے تے جا سکدا ہے اور سونیو اے دنیا دے اندر تے انہوں بڑا عہدہ کیا جا سکدا پر اللہ دے ہاں حافظ قرآن تے عالم دین نالوں بڑا عہدہ کسے دا ہے ہی نہیں اور تسی عام ماحول دے اندر ویکھ لو نا رمضان المبارک قریب قریب آ رہے اللہ کرے خیر خیر نال آ جائے رمضان المبارک آ رہے ہیں نا 10 سال دے بچے 12 15 سال دے بچے اور نماز تراوی اندر اللہ دا قرآن سنان دینے پہ سبحان اللہ پیچھے بڑے بڑے پڑھے لکھے بڑے بڑے ڈگریاں والے جی آکسفورڈ یونیورسٹی چو پڑھ کے آیا علامہ اقبال یونیورسٹی دا فارغ فلاں یونیورسٹی چو پڑھ کے آیا اور ساڑی بد قسمتی تے بد بختی دا عالم ہے وے میں نے ایک دوست نے دسیا انہیں ہے کہ یونیورسٹی دے اندر جڑے بڑے بڑے کامیاب طالب علم سمجھے جاندے نے انہیں آکھیا افسوس ہے وے کہ انہاں بیچاریاں نو سورہ فاتحہ بھی چاج نال نہیں ہوندی دنیا دا فائدہ ہو سکتا ہے لیکن قبر دے اندر فائدہ مند صرف اللہ دا قرآن ہوئے گا آخرت دے اندر حشر دے اندر اللہ ذوالجلال دا قرآن فائدہ مند ہوئے گا اور آئیے ذرا غور فرمانا دنیا دی واحد کتاب اللہ دا قرآن گیا گزرے تو گیا گزریا بندہ جیڑا ہر وقت اللہ دیاں نافرمانیاں تے کمر بستا رہندہ ہے انہوں بھی نیکی نال کوئی نہ کوئی شغف ضرور ہوں کہ مر جانا ہے جی اتھے تے بہ نہیں رہنا چلو کچھ نہ کچھ نیکی کر لینی چاہیے اور نیکی کرنے واسطے بڑا سوکھا طریقہ بڑا بہترین طریقہ ہن ایک عذر ہے اور جی ساڑھے تے ماپیاں نے سانو ٹائم ہی نہیں دیتا جی پڑھن واسطے اینا وقت ہی نہیں سی یا کئی آندے نے جی وقت تے گزر گیا ماں باپ نے تے بڑی کوشش محنت کی تھی ساڑی قسمت ماڑی اسی نہیں پڑھ سکے آپ نہیں پڑھ سکیا تے اپنی اولاد نو تے کم از کم اگے پڑھانا اور نیکیاں حاصل کرن دا بڑا آلہ قرآن نال شغف رکھن نال قرآن نال تعلق رکھن دا بڑا بہترین طریقہ کائنات امام علیہ السلام نے فرمایا نہیں پڑھ سکیا چلو رب دی مرضی سی کوشش تے بندہ کر سکتا ہے محنت تے کر سکتا ہے اور وہ حدیث بڑی معروف ہے کہ جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ ایک حرف پڑھ دے اللہ او دے بدلے 10 نیکیاں عطا فرما دیندے نے کنیاں نیکیاں دنیا دی کوئی کتاب ایسی نہیں کہ جدے متعلق کیا جا سکے کہ اے کتاب پڑھاں گے تے ایک ایک حرف دے بدلے نیکیاں ملیاں واحد اللہ دا قرآن ہے ایک حرف پڑھاں گے تے اللہ 10 نیکیاں عطا فرما دیں گے اور ایتھے پھر اللہ ذوالجلال ولی کرام دی رحمت اور زیادہ جوش وچ آ جاندی ہے یا اللہ ادھر 10 12 15 سالان دے بچے حافظ قرآن یا اساتذہ کرام قرآن دی تعلیم جانن والے قرآن پڑھے ہوئے اینا 12 15 منٹاں دی اندر سپارہ مکمل کر لیا تے یا اللہ اینا نو تے ایک حرف دے بدلے 10 نیکیاں لب گئیاں تے جڑے بچارے چلو نہیں بچپن دی اندر پڑھ سکے تے ہن کوشش کر دینے ہمت کر دینے تے محنت کر دینے کہ یا اللہ ادو نہیں پڑھ سکے تے ہونی ساڑھے تے مہربانی فرما دے حافظہ کھول دے جننے جوگے ہے ماں محنت اسی کر دے رہاں گے اے پڑھی جاندہ نالے اڑی جاندہ کدی اوس حافظ صاحب کول کدی اوس کاری صاحب کول بے کے اے جی میری صورت سنیاں دے کئی بابیاں چ بزرگاں چ اجے او گیٹس ہے نے نیکی والے اپنے والوں کو جی میں دا بھی بچارے پڑھ دینے اوکھیاں سوکھیاں ہو کے اے مولوی جی میری صورت سنیا جے بھلا صحیح ہو گئی ہے اسی پڑھ دے ہندے ساتھ ایک بابا جی وڈیرے جے
بڑی کافی عمر دے سن تے اونا کدی اس طالب علم کول بہ جانا اے میری سورت سنیا جے والتین والزیتون پتہ نہیں وہ بیچارہ کی پڑھدا سی کیڑے کیڑے الفاظ تے کیڑے کیڑے انداز نال لیکن حد سی اونا دے اور اس وقت بھی کئی ایسے ادارے نے یا کئی ایسے مدارس نے یا مدارس دی انتظامیہ دے یا خطیب صاحب دی توجہ نال امام صاحب دی توجہ نال مینوں کئی ایسیاں جگہ تے جان دا اتفاق ہویا باقاعدہ بزرگ ناظرہ قرآن پڑھ دینے پہ تواڈے بھی اتھے ہے ناظرہ قرآن بزرگانوں بھی پڑھاؤ ناظرہ قرآن حتیٰ کہ نورانی قاعدہ اور پھر جناب باقاعدہ وہ دی تقریب ہوئی اے بابا جی نے نورانی قیدے جو پہلی پوزیشن حاصل کی اے بابا جی نے نورانی قیدے جو دوسری پوزیشن حاصل کی تھی اے بابا جی نے جڑیاں نے دعاواں نماز دیاں او دے جو پہلی پوزیشن حاصل کی تھی خدا دی قسمیں رب کسے دا حق نہیں جے رکھدا رب نہیں کسے دا حق رکھدا میں انسان ہاں تسی انسان ہو ساڈے کول وعدے گھاٹے غلطیاں کوتاہیاں ہو جاندیاں نے رب نہیں کسے دا حق رکھدا اللہ ذوالجلال فرماندے نے میرے بندے وڈیرا ہو گیا تے پھر کیڑی گل انہیں 15 منٹیں سپارہ پڑھ لیا انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں تو 15 دنیں چ مشکل نال سپارہ پڑھیا میں تینوں ایک دے بدلے 20 نیکیاں دے آنگا او تیرا حق رکھن والی ذات نے فرمایا انہوں ایک دے بدلے 10 نیکیاں انہوں ایک دے بدلے 20 نیکیاں مالک زونے ہونتے گالی پھر اگے لنگ گئی ہے انہوں 20 کا دیاں فرمایا ایک پڑھن دا ثواب دوجا اڑن دا ثواب ایک پڑھن دا ثواب دوجا اڑ کے پڑھن دا ثواب سانو شرم ہی بڑی محسوس ہوندی ہے میں ہن ایس عمرے قاری صاحب کول بہ کے تے انہاں نوں نماز سناواں تے جے وچ کوئی غلطی آ گئی تے قاری ہوری کی آکھن گے اور کئی ساڈے ماشاءاللہ استاد بھی ذرا تلخ طبیعت دے ہوندے نے کسے بزرگ نے جے ہمت کاری لئی ہے کہ حضرت صاحب شیخ صاحب مولانا صاحب اب میری نماز سنیا جے ہن بابے نے کتھے آج تو 70-80 سال پہلے دی پڑھی ہے یاد کیتی ہے مولوی صاحب کولوں اونج دے جویں دے لفظ انہوں یاد سن پڑھے نے مولوی صاحب سن کے آندے روندا نمازاں پڑھن نوں عمر ویکھ اپنی تے کم ویکھ تینوں چج دی نماز بھی نہیں آوندی او آکھے گا خصماں نوں کھا کھڑا ہو کے مینوں جویں دی بھی آوندی ہے پڑھ لانگا پر تینوں سنانی ضروری ہے استاد واسطے ضروری ہے پیار نال محبت نالے بزرگاں دی حوصلہ افزائی بلکہ پہلا بزرگانوں آپ نماز سنائے بزرگوں میری نماز سنے آندے صحیح پڑھنا وہاں ایک واقعہ معروف ہے حضرت حسن اور جناب حسین رضی اللہ تعالی عنہما انہاں دے متعلق آندے نے ایک بزرگ وضو کر رہے سن جویں دا آیا پہلے پیر دھوتے ہاتھ دھوتے منہ دھوتا یعنی جویں دا طریقہ ہے سی نواں مسلمان ہویا سی ہن اے ہے دوویں بھرا نا سوچن لگے بھئی بزرگاں نوں وضو دا صحیح طریقہ بھی سمجھانا ہے کیویں کرنا چاہیے تے ہن بزرگاں نوں آکھیے کیویں اے دوویں نا بھرا ایک وضو کرن لگ پیا تے دوجا غلطی کرن لگ جیڑی غلطی بابا جی نے کیتی سی او غلطی ایک پرا کر دے تے دوجا اصلاح کر دے نہیں ہاتھ اینج دھوئی دے دوسرا آندا پیر اینج دھوئی دے چہرہ اینج دھوئی دے تے بابا جی ویکھیا جے ذرا میں صحیح وضو کیتا تے بابے ہوری سر نا آخر زندگی گزاری سی بابے ہوری آندے نے پتر صحیح تے تساں کیتا غلط بابے دا وضو ہی سی غلط وضو تے بابے دے سی تواڈے تے وضو صحیح نے میں قربان جاواں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں ایک دیاں 10 نیکیاں انہوں ایک دیاں 20 نیکیاں اچھا ہن اس دے باوجود بھی نہیں کوئی گل کرن جوگا پڑھن جوگا ہمت اینی بھی نہیں کر سکدا تے چلو اینا تے کر سکدا نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا ایک دفعہ پڑھ دے قل هو اللہ احد
ایک دفعہ کل ہوا. اور اے میرا خیال ہے بھئی ساڑھے بچے نو الحمدللہ ہوندی ہے, وزیراں ساڑھے نو پاویں نہ ہی ہوندی ہوئے, بالا ساڑھے نو ضرور ہوندی ہے. کل واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میرے بزرگوں, میرے او جوان ساتھیوں, بچیوں, بھائیوں, شرم محسوس نہ کریا کرو یار. کم از کم سورہ اخلاص قل ہو واللہ چنگی طرح کسے عالم دین کو لو, اپنی مسجد شیخ تے مسجد خطیب کو لو, چنگی طرح ایک ہوئی یاد کر لو. کیوں؟ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے. آپ فرماندے نے جنہیں ایک دفعہ قل ہو واللہ ساری سورت پڑھ لئی, اللہ 10 سپاریاں دا ثواب عطا کر دیں گے. نیکیاں ہی نیکیاں, نیکیاں ہی نیکیاں. یعنی رب العالمین تے اپنے بندیاں نو محبت نال, پیار نال, نیکیاں دی توجہ واسطے, گناہاں تو بچن واسطے موقع دے رہنے. ایک دفعہ پڑھ لے قل ہو واللہ احد, یہ ساری سورت پڑھ لے, 10 سپاریاں دا ثواب. 2 وراں پڑھ لیتے, وہ 2 وراں پڑھ لیتے, میں کیڑا فارسی بولن لگ پیا, 2 وراں پڑھ لیتے 20 سپاریاں دا ثواب. تے جے 3 واری پڑھ لے تے 30 سپاریاں دا ثواب. کی مانا؟ جیڑا بندہ پاویں ایتھے بیٹھیاں یا گھر کسی لئے ٹائم مل جائے, اپنے بچیاں ویچ بیٹھیاں نالے بچیاں نو توجہ مل جائے گی. ساڑھے ابا جی دین نال شغف رکھ دینے, محبت رکھ دینے. پڑھیا کرو پاویں جیاں چ بہ کے, نماز تو فارغ ہو کے, اکو تھاں بہ کے 3 دفعہ پڑھ لو قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. نبی پاک نے فرمایا جیڑا بندہ 3 دفعہ پڑھ لیندا اللہ انہوں پورے قرآن پڑھن دا ثواب عطا کر دیندے نے. ہن یہ دا مطلب اے بھی نہیں بھی بس قل ہو اللہ یاد کر لو تے باقی قرآن سارا رہن دیو, اے بھی مطلب نہیں. اے بھی یاد کرو تے نال قرآن نو ناظرہ تے کم پڑھن دی کوشش کرو. سونیوں قرآن نال کسے سیاسی بندے نال بندہ کیوں رابطہ رکھ دا ہے جی؟ اوکھے سوکھے ویلے الیکشن دا دور آندا ہے نا, تے اگے کئی لوگ طبیعتاں ہوندیاں نے, اگے اپنی پہچان, ایم پی اے صاحب لڑ رہے نے الیکشن, ایم این اے دا الیکشن لڑ رہے ہیں, تے نال سجے کھبے اگے پیچھے, تاکہ انہوں پہچان ہوئے کہ اے میرا ساتھی ہے, اے میرا معاون ہے, اے میرا مددگار ہے, اے میرا ووٹر ہے, اے میرا سپورٹر ہے. او دے نال کوئی ماڑا موٹا تعلق کو واقفیت ہوئے گی تے پھر کسے ویلے خدا نخواستہ اوکھا سوکھا ویلا ہویا بندہ او دے ڈیرے تے چل کے جائے تے جا کے اپنا تعارف تے کروا سکدا, او ماڑا موٹا او بھی پہچان لوے گا. تے جے تعلق ہے ہی نہیں, واسطہ ہے ہی نہیں, شاید مشکل حالات دے اندر تیرے کم نہ آ سکے. قرآن ایسی کتاب ہے, کل قیامت دا دن ہوئے گا, اللہ دا دربار لگا ہوئے گا, تے جے دنیا دے اندر قرآن نال تعلق جوڑیا ہوئے گا, قرآن نال پیار پایا ہوئے گا, اے قرآن تینوں پہچان دا ہوئے گا. تاں پہچانے گا جے پڑھیا ہوئے گا, تو قرآن نو پہچان دا ہوئے گا, کیونکہ قرآن دیاں تلاوتاں کردہ رہے آئے. اللہ دے دربار اندر جتھے نفسا نفسی دا عالم ہوئے گا, اوتھے اے قرآن اللہ دے دربار اندر آ کے آکھے گا اللہ میں ایدہ سفارشی بن کے آیا. کیوں؟ اے دنیا ویچ میرے نال وفا کر کے آیا, آج میں ایدے نال وفا کرن واسطے آیا, میں دی سفارش کرن واسطے
واسطے بڑا پیارا منظر ہونا ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتا نشانی ویکھو نی کڈی پیاری سبحان اللہ موقع بڑا آلہ ہوئے گا لوگ پریشان ہوں گے تے حافظ قرآن یا قرآن پڑھنے والا بندہ اللہ دے سامنے ہوئے گا قرآن دی سفارش کردہ ہوئے گا تے آکھے گا کہ میں حاضر دربار ہویا عرضاں سنانو میں حاضر دربار ہویا عرضاں سنانو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو تے جنہ نے پلایا نیند سکھ دی سونو عمر تمامی میرے نال لنگائیا پروانیوں قرآن پڑھیا کرو قرآن نال تعلق جوڑیا کرو اور خصوصاً اپنے بچیانو قرآن دی تعلیم دلوایا کرو اور بچیانو اے پتا ہوئے نا قرآن پڑھیا ترجمہ پڑھیا انہاں نو اے تے پتا ہوئے گا میں اپنے ماپیاں واسطے کہنا ہے رب رحمہما کما ربیانی صغیرا مرن تو بعد مرتے سارے ہاں جانا ہے صدا نہیں کسے بہ رہنا لیکن ایسی اولاد چھڑ کے جائیے کہ ساڑھے مرن دے بعد کم از کم کدی قبر تے جا کے اپنے مالک کو لو دعا کرن کدی مسجد دے اندر بیٹھ کے کدی نماز پڑھ کے تے کدی نماز پڑھا کے کدی خطبہ سن کے تے کدی لوکانو سنا کے کدی تے اپنے مالک دے سامنے اپنے ہاتھ پھیلا کے عرض کرے اللہ میرے ماپیاں نے میرے نال محبت کی تھی اوکھیاں ہو کے سوکھیاں ہو کے پریشان ہو کے اللہ اپنے منہ دیاں برکیاں تے لکمے نکال کے ساڑھے منہ چپاندے رہ تے سونیاں آج او دنیا تے نہیں تے سانو اپنی رحمت دے نال انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا دے ایسی اولاد چھڑ کے جاواں گے تو انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال ضرور پاگ لان گے اور اس تو بڑی خوش نصیبی کیے اساں ٹر جانا ہے قبرانچ پیا ہونا ہے بچے نمازاں پڑھن گے قرآن پڑھن گے علم پڑھن پڑھان گے اے پڑھ دے ہون گے قبرانچ پیاں برابر دا ثواب سانو بھی لبدا ہوئے گا اس واسطے اپنی اولادانو بھی اور خود بھی قرآن والے پاسے آئیے دین اور نبی علیہ السلام دی سنت والے پاسے آئیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دی عزت میسر آئے گی میں ایک مرتبہ پھر اپنے بھائی عثمان اور انہاں دے دیگر آئزہ و اقارب نو مبارکباد پیش کرنا اللہ اس بچے دی عمر اندر برکت فرمائے اور بہترین والدین واسطے صدقہ جاریہ بنائے اور حضرت حافظ فیصل مولانا عثمانی صاحب اور مولانا یزدانی صاحب اور انہاں دی ٹیم باقی احباب اللہ سب دیاں محنتاں محبتاں اپنے دربار قبول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ اپنی رحمت نال سانو اپنے دین دی سمجھ عطا فرما اللہ اسلام دا سچا پیار نصیب فرما کتاب و سنت دا بول بالا فرما اللہ والدین نے جس محبت نال جس پیار نال اپنے بچے نو تیرے قرآن دا حافظ بنایا
اللہ دنیا آخرت دیاں عزتیں دے بدلے عطا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، کتاب و سنت دا بول بالا فرما، اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ اے میرے اللہ جن اساتذہ نے جس ادارے اندر محنت کی تھی، اللہ اپنی رحمت نہ انہوں نے سدا آباد فرما، اللہ انہوں نے سدا شاد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔